مینوں خوش رکھیا ہے ہر حال دے وچ، جند اپنی دا تے لا کے۔ تینوں خوش رکھیا ہے ہر حال دے وچ، جند اپنی دا تے لا کے۔ توں اجن وی راضی نہیں ہویا ہے، توں اجن وی راضی نہیں ہویا، ساتھوں گھر دے باہر چھڑا کے۔ تے تیری بے تکیائی مینوں مار گھتیسی، جا ویکھ لویں ازما کے۔ پچھے ہتھ افسوس دے ملدا راہسیں، خوشبو جیہا سجن کھڑا کے۔ فیصل کانجن، تیری نذر ہے بھائی۔ عدیل، بہت شکریہ، مہربانی۔ تینوں خوش رکھیا ہے، خوش ہوئے نے کہ نہیں؟ تینوں خوش رکھیا ہے ہر حال دے وچ۔ اے رکشے والا یار، رکشہ بند کریں۔ تینوں، توجہ، شعر میرا اک ہور رہ گیا تے بس۔ بھائی، توجہ۔ تینوں خوش رکھیا ہے، تینوں خوش رکھیا ہے ہر حال دے وچ، جند اپنی دا تے لا کے۔ توں اجن وی راضی نہیں ہویا ہے، ساتھوں گھر دے باہر چھڑا کے۔ تے تیری بے تکیائی مینوں مار گھتیسی، جا ویکھ لویں ازما کے۔ پچھے ہتھ افسوس دے ملدا راہسیں، خوشبو جیہا سجن کھڑا کے۔ فیصل کانجن۔ لاسٹ، آخری میرا شعر ہے بھائی۔ نہیں، نہیں، ایہہ آخری شعر نہیں بالکل، اس دے اتوں اک گانا کرسن۔ ٹھیک ہے نا، اک گانا ضرور کرسن۔ گانا کرنا ہے کیہڑا؟ جی، میں اس توں بعد تہانوں سانگ سنانا ہے جیہڑا میرا یوٹیوب تے ہے۔ سنا دیساں، سنا دیساں۔ بھئی آخری، بھاویں بندہ لڑدا رہوے تے بھاویں جتنی وی دور تک وگ جاوے، پر بندہ جدا نہ ہووے، جدا نہ ہووے۔ تے بھاویں رسدیاں رسدیاں رات ہووے، بھاویں رسدیاں رسدیاں رات ہووے، اللہ اصل جدائی نہ دیویں۔ بھاویں رسدیاں رسدیاں رات ہووے، اللہ اصل جدائی نہ دیویں۔ تے جیندے آیاں سجن دی سیان نہ ہووے، او بخت تے شاہی نہ دیویں۔ جیندے آیاں سجن دی سیان نہ ہووے، او بخت تے شاہی نہ دیویں۔ تے دیویں آپ دے در توں خوشبو نوں، دیویں آپ دے در توں خوشبو نوں، کدی آس پرائی نہ دیویں۔ میرا سجن توں پھٹ کے دل نہیں او لگنا، یا رب تنہائی نہ دیویں۔ میرا سجن توں پھٹ کے دل نہیں او لگنا، یا رب تنہائی نہ دیویں۔ بہت شکریہ، بہت شکریہ، مہربانی۔ حاجی منشا بھائی، دوبارہ فرمائش کہ بھاویں رسدیاں رسدیاں رات ہووے، بھاویں رسدیاں رسدیاں رات ہووے، اللہ اصل جدائی نہ دیویں۔ بھاویں رسدیاں رسدیاں رات ہووے، اللہ اصل جدائی نہ دیویں۔ تے جیندے آیاں سجن دی سیان نہ ہووے، او بخت تے شاہی نہ دیویں۔ تے دیویں آپ دے در توں خوشبو نوں، دیویں آپ دے در توں خوشبو نوں، کدی آس پرائی نہ دیویں۔ میرا سجن توں پھٹ کے دل نہیں لگنا، یا رب تنہائی نہ دیویں، یا رب تنہائی نہ دیویں۔